قائم صواد آدم عليه السلام پشپ پشرا غلی ورا کلام دا بچا جزم کی نشوا اوچت ولے او کل سیل میں پترا بغے ٹول کلے نبیاش غیب بی بی زی بیایا دغ خوادا غرط مزا چور نشی اجدہا دا اجدہا بدی بی زی کاندی برباد او پسڑی پسی راز غلی پیے باد نموسا ہم دا اجدہا نیری دنا او دا غزایا پسند بگر زیدنا نو یو رز مسال دیرا غلی و خوبو او چھے مغز پا طالب کے شو نروب نام ساخ پلے کی خودا دا سر نلان دی ادا خبر اے امسا تکڑا وروڑان دی چھ خامار درنا بی زی نکلی عبسو او خبردار شاک وے بند بسو نا امسا شوپ سے دخپل زائیو چتا او ترن جوڑا اجدہا ڈک لکوتا او پیو ہم لئے ملکو حق مار نا امسا بیا پقل زی پریوتا پقلار او دگنا پند زرگر امیر ختم وو خدای درکڑ تا پقل پزلو کرام او پہر چاچی اوشستا مہربانی او پھلی دوئی کانی دل کی گی سارانی او چی موسا شلو دخو برا بیدار او دبی زوت نظر اکڑو پتلوار اجدہائی حل تک املا اولی دنا او دیر شکر اوی راز رب غپار کور تراغ بیا شغے بے کلو خبار شغے بخل شکر نا صد ہزار او شغے بوئی چی موسا دے پیغمبرو ما پد کی معلوم کڑی دی اسرار او چی سلور کلو نشو دا موسا تیر بیا شغے بر سر اکڑو دا اقرار او سگ نکال چی بیزی بچی روڑینا او بکرستا دی کا ہر سم رو پشمار او پہاگ کال بیزو ٹول روڑل نران نور غمی پدوی کے نوا پا اتبار او پشپگم کال شغیب دا سی اویلو نا اے موسا زدر توایا مگتار او سگنی ورغمی استادی شخبار فورغمو کے باحث نلرے کار او پہاگی پیرے راوڑے ورغمی ہم او پا موسا ودا کرم درب غپار نو پو ام کال شغیب دا سی اویلو او انتور بچی بد موساوی پریوار او بیزو ٹولو بچی اوڑ پرمتور او دوادی بشعیب نکاو انکار ور پسی چی پسی را گیا تم کالو شغیبی سپین دا موسا بوی دوبارو چی بیزے بلنگی دی گور تقریر سپین بچی بائی روڑ الخمزے دار دو شغیب دا موسا گڑی شلی ڈیری سخت تیر شل را گئے نو بہار بیا شغیب ورکوی سرشمی آدو دلتا مکین اوستا پخپل لار او خپل خزکنڈک بیا یدا سانتو چھ دزل ندی غمناش آوار بخدمت کی لاس پنا واسے پورا چے او سوش پہ او رجی دی او کو منزل او پتر عبد کو ہی دور رسے دل او دغر خواک پہ گلے رال توپان دوی شپاتی لی دین شزم کا اسمان دشکے راغلو سے پوری باندی دردونا دی موسا تا اکڑو حسے پر یادونا پتلوار باندے پیدا کرال اور او دا مرز مید بچی دے یم پشور موسا پن بکرے و حلخا پشی تاب
पोड़े उन कड़ो देशो पड़क बाप तो उसी नहीं गुजार कर लुगा गीर पन बकरयो अर्त ब्यादा उकड़ तकरीर मुंगत हुकम शवे न दे दो गफार बेद हुक्म वर कवले नशुनार चिमूसा उकड़ो नजर पा कुही तूर ओरे उली दुखप गाने शुल दूर न्यति उकड़ पदे और पसे वर जमा ओरा अखलम दस्ती बा तिरा जमा से पूरी वेल पदी गर की लड़मान मारा दीर दी खे ख्यात का वद जान मूसा उई चे अम सामी वी पलास चे फणी में वी पखो न कौम विश्वास जरे वाखिस्त अम सा पसिरवान शो और पवन के ओ देवर तहरान शो चिमू सावर तक बरसाओ ना ओ दह गजाय और बल जाय तब तो ना ओ गफर ओशो द तरफा दो गफार मुसाल रे दे दख को न कपैजार दा और न दे दगा हम दे जमा नूर राज लता सरा गौम पखल ही जूर जखावन यम दजम को द आसमान हर अशिया जमा पर हुक्म दे रवान मूसा उई जो पणी न लड़को मा औ कमिनुष्क अजदहा सबक ओ मा पणी द्वाल द मूसा शे लड़मान हम साई मार शुदे पतेखता शुरबान चिमू सात से पूरी अकिस रुखसत फम सा पणो एक पल को हिमायत मौलाज कहे हम सा कल खामार पने द्वाला लड़मान शु लशदार पाखल्ला मूसा तवेल मज पसंग हम सा फले तला स्वर कपदा द्रंग औच मूसा हम सा पलास क्यों नी बोला उछ लड़गे शोध से यरा उतोला रबु अयल मिसर तद्रुमा पतलवार ए मूसा दल तच नोर नशी सार जफर उन तकवा दावाज नसीहात मूसा वे लयाल में पाती पब्याबां दे खुदाय ताता मुखकार हाल पड़े शान दे आओ पाकल्ला वी परिश्ती में दिले गले पखिदमत से पूरी दी उदरी दली आओ मुकरर में दे बुजु तकड़ गरगान औ हिफाजत बई कवि पहर जमान ब्या मूसा वे दी बवी वजली औ दाग दग माजुम तख्ती दली रब वेल द पेर उन कुम बकरम जलीलो दी बस्ता द बदफा है नबी काबीलो दी बस्ता द ला सगर क्रम पदरियाब न हमी शबा प्रनाजिल क्रमा अजाब ब्या मूसा वेल रबरा के खूब जबान औच आलम में गुफ्तगु तेरा रवान औच वेना जमा पखल को प्रीता सीरो तुल हारुना और तकड़ मुसा जाहिरो बल हारुन रोल लमे और पेगम बरिकड़ी दे जमा सर मल गरे इत बारिकड़ी और अब वयल स्वाल न टूल दिस्ता मंजूरो न मुसा हला शो रवान द कुही तूरो से पुरे लरब वर कड़े ऊपर जंदो मूसा दगा हाल क्रटोल वट सर गंदो नुसे पुरी वेल दवानी गदा सातो औ द मौला हुकम किम करा मनियतो नियत तनहा मूसा रवान शुपदा लोर मास खुतन पुर से दो कोर तद मोर औ दरवाज की वरते उकल लो आवाज औ ची आवाज शो द मोर पग गुसाज नहा गदम पसिरा उता बहार नवेल मेल मद कुम से इमा का कबार औ दोयल रागले यमा द सुभाना नमूसा लरम खबर शाद बयाना औ छिमा दरे वावरे दो दग तकरीर द्वाल ला सुक्रोध दो जनी चापीर दे क्यों न्यू पशान लद मासूमा देर शुकर सलावेल दरब का पूरा देर शुकर सलावेल दरब का पूरा उस पर उन लतू छुबिया द गम तनूर ओ द जर गर मिल खत्म दल बुल बुल दो न बयान पसी पत गुया भी चलो जैसी पत भी दल बयान उकड़ी मुदा ओ तख्तो बख्ती वर लरब वर त्री ग्राम दरात नू ना द मूसा च खबर और शोर
حسین را روان هارون سر تور شو او دا دبلاس کی خودل پتن دی پاس دیر دا خیال دا خوشالی نکرو پور شو بیا موساور تویل شخبردار ستا دا پارچ ما سوالو کو منظور شو تال در پیغمبری کرا رب غفار ور سرچ راز دما پا کوہی تور شو شو سوال پا فرعون پسی ربان نیک تنہا نو حارن دا دغم خور شو زمری دوچی و سات لی دی فرعون او پلی دو بای سڑے حسب سکور شو دا زمری دا موسا خو کے پری وطلو نسلامی حری او پشان دا نمک خور شو موسا اکڑو پا فرعون باندے آواز نخوشالی دا فرعون لالا غمی زور شو منگ دوالا در لراغلو رسولان او پغلط لار مزوران دے کور شو مثل نلری بادشاہ رب المتین او چی شرک ور لسو گوری زی اور شو یوخ دے امنا چی دے معبود برحق آمیران ویل چراقل نو لرینا مستانا خبری کڑی زانت مغرور شو او دیوان دے نپوئی گی پخپل زان او کم نصیبا دے چی بیادل تہی زور شو او سوک چی حق گنی باطل امیر ختما او ہاو کسپ بیناستر وہ پشم پور شو در بکری غریز حکومت باتر مشرق نتر مغریب در لدر کی دغاستا بشی نصیب بل بسل کال جوندن کی در لزیاد جات او استال ہر باب لرزی گی مخلوقات او پیرون ویچ ننش پا اکڑا توار وار او چی سباشی زباتا کم خبردار چھے موسیٰ حارون تے پور ترا روانا پھر انج در زان تراؤں بلو حامانا او دا موسیٰ قصائی کرور تبرسی رکھنا محامان ویل تا خبر کڑے طول جہان دخدائے دعوہ دکڑے دخل زان اے اس کی تدا بندہ گئی اکڑے اقرار اقرار اے مخلوقات با مسخری کبھی بار بار بہر دیکھی بخندہ کبھی علام فرعون کی رکڑا تو راز آزیر او چی سبا شو گرے خوا ہر یو یارتا او دوبارہ زوان شم اگورے زما کارتا اے چی موسیٰ حارن دربار تاشو حاضر اے فرعون ویل سامو جزد کا ظاہر چوے زیم استازے دے سبحانا موسیٰ بیل اس بوگوری پا میدانا اے اجدہ دا دین جور شپے او زلا آؤں دا میدان تا درم ساو گر زولا دہاں تی پشان لو دا دا صورتو
او موسا ستان یو غالبا صد هزارا او بیا پخل کوئی نت اکرو دخورا کو او موسا در پسی امسا کرلا گزارا اے دا امسا لجو شودا قسم خامار او چی دخلی تپیو گرم لانگارا او خامارانی پلکی کلو را ٹولو او ٹولی او خوڑو دولگیو نا قرارا او پمارانو لرمانو نشمونو پا فرعون پسی روان شود تلبارا او رپیو لا قسی اچولے دے دیر خندو او خوگ آواز کا درباب دہر تارا او فرعون زرو تختیدو پیو طرفو نو اجدہا ورنا مانے کل آوارا نو ساہرانو دا حال چی اولی دونا نو پسی جزر پریو تلو بر قرارا او دیو الحق دا خودے دا پاک وحاب او منگ دا تکڑو رو جو یو تو بگارا او کلیم ایو ویلا دا حق دینو محروم نبشی دو گرد دیدارا او بیا پیرون چی واری دو ددوی اقرارو او دوی یو تن بپری نگدم بیل دارا او پا آغا ساتی طول کلو قصاصو او ظالمان کلیری گیل ازارا او تور تور پزل قدس میں در سر دے او تن مزار شاد مثل او دا گلزارا او دا سرنو ببی دا کلو آواز او دوی منگایو کی دیر شکر گزارا نو شکر شکر دے چیشو مسلمانان چی اوزگار شد فرعون کافر مردارا نو چی موسیٰ حرون کل پورت شد داخل او دیوی یاد غریبانو مددگارا تا فرعون نرور کرے زور طاقت دے منگ دوالیو فدبان دینا چارا نو حکومت کوی حغا پا کل جہان نو بر خلاف سوک نشتا لے اختیارا نو بلد عمر کرو دا ہر چاور لزیاد نو سختی پی نرازی نشو بیمارا نو عاشقان دا دین قتل کو قلزان نو انکاری نو شامیر ختم آئے سنیارا او چی موسیٰ پو عجزیو کو داسوال او پدرگا کشو منظور دا دل جلال سو سخت پرنا رازی نشو بیمار آشقانو دا دن قتل کلوخ پلزان انکاری نشو امیر ختم سنیار چی موسیٰ پا جزے او کدا سوال پا درگا کشو منظور دا ذل جلال موسیٰ
رب ويل موسى استاسوال دي جابتا وادي كمشتا دي پرونتا سپرستا سويخ قالنا سيها تقلو دانو پیرون شو مسلمان پزڑو تو نصیحات پہ د موسیٰ نہ کوا سارا ارز پرز با سختی دو پیرون کا پر او پیرون ویل ہما نہ جوڑا مینا رکھڑا او تدزڑ نہ جما یری خطرہ کا بیا مندو پیرون بشی لیلام نپا پیرون
فرعون پس باراش سات سخت آئے ارمان نا با کوے تیر بوی وقت آئے نا فرعون ناستو آوری دید دی خبری نا اندر ان کی پیدا شعور دسری نا فرعون وی تا جوڑ راوڑے دے ایمان ہوشت یقین دی پا موسا حارن کلان آئے نا آسی اوی پورا شوتر سروی کالنو ہاو چی زوتی ام دکو پرد جنجالا شبادر تا ادروم خدمتگار آسی اوی کور زبانم پا جنت کی نو خوش آلے بارا کی خدے پا آخرات کے تا دنیا پا عشماش منشتہ کار کار او بی پیدی دیرا تا مکو گپتارا او پی رون ویزا با دی ملکنم پا داد رنگا رنگ رنگا خلاسی دے زمانہ نشی پیشان متصل درد اجل دے را رمان آسی اوی سچکڑی خپل دے اختیار دے ما پوخا ایمان راولے پوخا فار دے او دمو سا دن بپی نگم شخبر دمو سا دن بپی نگم شخبر تقریر تارا تھو تہر جنت میں منتظیر او بلکس دبا کلانا کبھی سوال سوال مپدر گا کی دے منظور دو دل جلال اسی اویلی سرمانی نشتا نورا او جنت کی غالم ستا گاوندی کورا ختم لکا سیم آپ شو چھے پغمدہ سی ایز لکا باپ شو پر اختیاج سوک در ابوی آشقان آغا نساتی پرواد جسم جان پسی زوزم پلالو
چھے ہمیش بھائی جوڑو رات جنجال او دد خدے دی استاد شی مددگار او چی ذرا گی رون دا غم پجال ندا خبر واوی دا غتر کال او چی تابوت ہاں غرخ کڑے او پخیال نو پتا بوتی بن کڑے او کلیم Oh,
روزگار شموند دغا سخت ضرورا آموسا سوال کلو قاتر کلو پاک سبحان سبحان دخل لوز انکاری شو فرعونیان فرعونیان شو دخل لوزا برخلاف نور پا اب پل حال وایم در تصاب نخده پدوی باند نازل حسی توپان کو چی پیدای پا حرزے کی مولا خان کو او دو ملخونا چی دوی راغ للو تنگ تنگو پا موسا پسی روان شو ها غد رنگو موسا ضرو کلار جی غنی غفار دام اے مولا خرک شو غد نیونی سا گفتار تا ولی او مولا خرک شو دی بیارا نولو ایمان ایمان او پو دروغا ویو کلو جبج مال اے اخدے پدوی کس پگی اکڑی بی سابا او تری بے بخی خوالی زیادی تر کلابا او خدے چندخی پا ہر کور کی اکڑی آرا او چی سابی کی دین شوی بیش مارا بیا او بکڑی ور تبی نی پا گفور ندوی موسا لور غلل پزڑ چور چور دوی موسا تا ادری دلو لاس پنام او چی نور جہل شو زمونگ سر انجام او تا دعا اکڑ چی درشی دا اپتو منگستا کلیم وایو دا ساتو چی موسا پا دعا پورتا کللو لاس او دوی دا غا تکالی پو نشخ لاس او دوی دا غا تکالی فن پا امان شو نو دا دے پس بیا گویا پا حسی شان شو چی موسا پا جادو گرو کے استاد دے پا جادو سرار سوک ورد محتاج دے او منگ باو نکڑو دا دا پا خل یقینو او بدنو ناک موشی زیری زمین میر ختم آقو بیان دی ازلی خوار دوی پا خل دا موسا نکبیت بارا او چی موسا پا تبلیغ ستڑے ورد زان کو ادبار کلائی قبیانو پولیسان کرو نیوش پا پتلوار آغ جبرائیل نو دا موسا خبر پدارنگی پرمان کو قام دے ٹولو باس غالتا دنیل نستا افسوس عرضی منظر غنی سبحان کو نو موسا خپل قوم خبردار کو سراسار او چی دا خار باوزو حال عیان کو زنانو دا دوی اکڑو دا سکار نو دا ہنر عجیبا غندی کلان کرو او دا قبیانو زنانو تشوی حاضر ور تا عرضی ور پیش پا دا غشان کو منگا والو خی جامی خیزی برات دا غسوال منگا پتا باندی تابان کو دا پرعون پا قوم کی شوی و یو غام چسے وائے پریدار سڑی خفگان کو نوہا غخزو ورطا انکڑو انکار دہا غیور زیڈر قدر احسان کو فمالنوی دہا غو پورکڑو زان بیاد خارشو بہر ورکی ارمان کو رو دی نیل پغال جمع شٹول قوم نچا خبر پرعون پدغ حال حامان کو فرعون زر پسے تیار کو خپل لاخ کر پری بنک دمیو تندائی زبان کو سوک چی بل ازار اوی امیر ختاما دا ازار ندے دبل زانی توپان کو چی پرعون ددوی دا حالا شو خبار اگا دمی پسیو اس خپل لاخ کر اگا دم پسی راو اتو قطبیانا اے پاسنوی سوار و افسران و اتیازر لخ کرده ده پشمار شمار زور قوت ور کلی و پروردگار یا قربانا
شاید برا و اتیا زر لخ کرده دو پشمار اے زور قوت وار کلی و پروردگار اے بیا موسیٰ لا خبر راغد سبحانا آورود نیلا گزار ور کدا زمانا اے موسیٰ ور کروپا ہم سا دولس گزارا او دولس ناری ور ناور کی زم آیا را او دولس دای اسرائیل شفی رمال او دوی چو قاتلو ادری دل حیرانو دوی دلہی نشو غال تبا پسو او چی اجل زمونگ دا دے یو پلس موسیٰ بیاد دوی دا پاراو کسوال او دغ سوالی کو منظور پاک زل جلال دا اسمان ای را کس کرو پسی نورو دا اسمان ای را کس کرو پسی نوارا آگی اوچ کرو دا دی ورکش خوب خطار آلی اوچ شدی پریوا بختل ازاد ازاد درود غالی لفرعون راغ نامراد دوی درود پا غالا ادری دل قلار نور پا اپلین کبو رفتار نجبرائیل پا اس پشلو بیا برسور او دا فرعون پا مخت تیر و تل پا زور او دا فرعون پا اس چی بین او لگی دونا او دے ہندو بیاتر نومن کے دونا او خزور نا پرید سوکڑ کامیل او ڈھنگی نکڑو میں لورا غید نیل نکوم دا دسرا پا جمع وورا بان او فرعون پوحاش چی منگشو تو پان نفرعون اوی موسیٰ حق پیغمبر دے منگ ایمان پا دراوڑے سراسر دے دا توفان دی منگ داوار اکل اخلاص او کلیم باد دوائیو پا اخلاص نجبرائیل وی فیدا ندر کئی ایمانا اے گمراہ بچمن شید تو پانا نبیائی حق کاغذ کرو ارت حاضیرو نچے پس مسکی لکلیو دی موزیرو نبیائی خطا دد خلے تکڑا گزار خلے بند شلا اوت دا اقرار نغرس دا پنیل کے ٹول غرکشو تمام نیو بشرت پاتن شو پا آرام نبیا فرعون ابورا اغرزو بہار او دا موسیٰ قوم بکو ارتا نزار او موسیٰ قوم تا دے خبر شپ داشان او دشمنان زمونگ سلم شو توپان ندشمنان زمونگ سلم شو لپتو او دو بدان خلق دا بی لیاقتو او چی بدی اختیار وی بدی شیبار ننیکن خلق دی قدم پس مالار او دو نیکی اجرنی کی ورکری سباب او دو بدے پزے بدی ممی عذاب او ننی ہر چال ورکڑے پل اختیار دے لکا مسلم جی کو خوشال پوزی نار دے ندا پھر ان کی سا پرکڑا میر ختم او نورے کی خودو دلا سنا قلام او دنو اور دل کو بدلا ختم شوا لنبئے حساب دا بدل قیم استاد کا آواز دے او بیم حساد ولید گل شباب کا آواز دے لکور یدو کس پوگ میں پٹ دی داس سالو کی لے ونائی پٹ دی لکور یدو کس پوگ میں پٹ دی داس سالو کی لے ونائی پٹ دی داس سالو کی لے ونے پٹ دے نکوار یدو کس پوگ میں پٹ دے داس سالو کی لے ونے پٹ دے جوڑے پما داس کلو نوشی زکا
سوکی پیالے پٹ دی راز زالو کی لے ونے پٹ دی لکور یا جو کی سوک میں پٹ دی راز زالو کی لے ونے پٹ دی فیصل کی گی داغا پہکے فیصل کی گی داغا پہکے دچا دلوری چڑالے پٹ دی راز زالو کی لے ونے پٹ دی लखवारिया दो किस तोग में पट दिए राजी तालु के ले होने पट दिए आखिर खुरा बाल का फर्श पता आखिर खुरा बाल का फर्श पता सुबह सुबह गुल उठे पट दिए दास चालु के ले वने पट दिए सुबह सुबह गुल उठे पट दिए दास चालु के ले वने पट दिए लगवारिया जो किस तुम में पट दिए दास चालु के ले वने पट दिए लगवारिया जो किस तुम में पट दिए दास चालु के ले वने पट दिए लगवारिया जो किस तुम में पट दिए दास चालु